ایک انہاں فلم بنا رہے ہیں، بنا دیتی نہیں بلکہ 24 نو فلم چلانی جہدے وچ کوئی گل نہیں اسلام دے خلاف چھڈی، علماء دے خلاف، نعت خانہ دے خلاف، ہاں جی، تے او دے وچ زندگی تماشے دے نام تے ایک فلم بنائی، پھر ناموس رسالت جو بھی انہاں دا حرکتاں ہیں او دے پیچھے ہور آ رہی ہیں 4 فلماں تے او دے خلاف، تے دوسرا ہے سزاواں دے خلاف۔ 22 جنوری اساں زور تو بعد دادا صاحب تو لے کے تے اسمبلی ہال تک جلوس رکھیا اور لاہور، باقی پورے ملک وچ ہونا ہے۔ ہاں جی، اس زندگی نو تساں کی کرنا ہے جڑا حضور دی ناموس تو بغیر زندگی ہو؟ ہاں، کن فیکون دے نام تے ڈرامہ بنیا، دسو کن فیکون دے نام، یہ تہاڈا بنیاداں نو پی گئے تے خود بھی آؤ تے اتنے پتہ لگے کہ بھائی بس یہ پاکستان صرف حضور دے نام تے رہنا ہے، اتنے صرف حضور دا سکہ چلنا ہے، صرف اتنے دین چلنا ہے، دین دے خلاف اسی ایک لفظ بھی برداشت نہیں کرتے، اسی اپنی جاناں دے سکنے، اسی انہاں نو کی کہ جے صحابہ دے ٹکڑے ہو گئے تے تہاڈی جتے صحابہ تے گھوڑے دے نک وچ جڑی مٹی وڑی، عمر بن عبدالعزیز جنہاں دے دور عمر واپس آیا، عبداللہ بن مبارک کہندے نو امیر معاویہ دے نک تے گھوڑے دے مٹی جڑی نا وہ بھی عمر بن عبدالعزیز نال افضل ہے، انہاں دے دور عمر واپس آ گئے کہ یار انہاں دے ٹکڑے ہو گئے تے تسی میں کیڑے حیثیت رکھنے، انہاں دے بچے شہید ہو گئے، تسی تواڈے میرے بچے بہت قیمتی ہیں نا، اس واسطے وہ تو 22 بروز بدھ، ہاں زور دی نماز داتا صاحب پڑھو، باقی جی تسی جتنے آؤ نا، تسی یار ایک بندہ 100 نو بھی دعوت دے نا تو کتنے چلی جانی، تسی چاہتے ہو کہ پاکستان پھر لادینیت آ جاوے، قرآن دے نام تے ڈرامے بنا کے فلماں بنائیاں جان، تسی چاہتے ہو کہ علماء نو دے وچ گالاں کڈیاں جان، نعت خانہ نو غلط ثابت کیتا جائے کہ اے جے ہوندے نے، اے جے ہوندے نے، اے جے ہوندے نے، انج کر دین، اسی تو کدی تقوی دے دعوے ہی نہیں کیتے، کیوں جی؟ سانو اتنا پتہ ضرور ہے کہ قیامت والے دن حضور ہی آن کے تو گل بننی۔